وعلى أعضائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وعلى محمد، عجل فرج آل محمد. مجلس آزادی مقبولیت واسطے صلوات مل کے اتنے بندے صلوات پڑھن تو لاہور تک آواز چلی جائے. اپنے مرحومین بانیاں نے مجلس دے مرحومین سناچے دے جتنے بھی مومنین و مومنات عارفان کو چل گئے، انہوں نے درجات کی بلندی واسطے شہدائے ملت جعفریہ دے درجات کی بلندی واسطے اور ایسے غریب بے کس مومنین جو دنیا تو تر گئے، فاتحہ پڑھنا لا کوئی نہیں، ان سارے نے درجات دی بلندی واسطے سارے حضرات مل کے خلوص نال صلوات. ماشاء اللہ لولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات لعنت اللہ علی اعدائہم اجمعین. اما بعد، قال سبحانه وتعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم، والضحى والليل اذا سجى ما ودعك ربك وما قلى. مالک کائنات عزت حسین مصطفیٰ تمام حاضرین دی گناہ معاف فرمائے. جو سجے کھمبے ویکھنا چھوڑو تو میں ہاتھ تواڈے واسطے دنیا دے حالات تواڈے اٹھے ہر قدم تے گناہ معاف فرمائے. اتنے ردار تشریف فرما ہو جس نیت دے نال آئے ہو، اللہ ہر کہن دی نیت دے مطابق اس دا اجر عظیم عطا فرمائے. 40 بندے دی امین مالک وی رد نہیں کردا، تو 4000 ہو امین دل دی گہرائی چ واکنا. کریم اللہ ہر ردار نو قبر حسین دی زیارت نصیب فرمائے. بعد از موت مالک شفاعت حسین نصیب فرمائے. وارث زمانہ حجت خدا دے ظہور اچ مالک تعجیل فرما. تھوڑے بندے امین آدھے ہو، دعا تواڈے واسطے یہ مالک عزاداراں نوں نمازی تے نمازیاں عزادار بنن دی توفیق عطا فرما. ریت تے جی میں فرض سردار دی ذات تے صلوات سارے حضرات نے مجلس دے بڑھ گئے وہ تو دو لفظ میں جناب تو اللہ کے جسموں قسم کھان دی ضرورت نہیں. کوئی لمبی تقریر توضیح بولا ہی نہیں. مالک کے مختار اللہ کل شین قدیر ہے. صلی اللہ علیہ وسلم.
چپ کر گیا قسم کھان دی ضرورت نہیں یار پکے دا رولا متا چھوڑ دو او اللہ کے جس نو قسم کھان دی ضرورت ہے مالک مختار جی میں چاہے گل منوا سکتا جس نو قسم کھان دی لوڑ کوئی نہیں اس قرآن وچ قسم کھا کے علی دے فضائل پڑھے قسمت اس اہل بیت کے فضائل آئے ارشاد فرمائے سب زہا میں اللہ نو روشن دن دی قسم تم جتنے تھی انہوں پر ویکنا چڈنا نہیں میں اتو اگا ٹورنا دینا مینو روشن دن دی ارشاد فرمائے سب اللیل اذا سجا میں اللہ نو چھائی ہوئی رات دی قسم بڑی جلدی کرنا چاہنا کالی کملی پا کے عالمین دی کلی رحمت کو جن سج کے گھروں باہر نکلی اتو تک بیٹھے ہو گل سنے داد بڑے ٹھیک نہ بڑے چپ کر کے گل سن لے ان سج کے رحمت دو عالم اپنے گھر تو باہر آئے نبی دے چہرے دی ادا ویکھ کے جبرائیل سامنے آیا کدی نہ قسم کھان والے اللہ نے جبرائیل نو بھیجیا من میرے حبیب نو بن کے آخ و شمس و زہا میرا حبیب سورج طرح حسین تے چمکتے ہوئے تیرے چہرے دی قسم سن لیجیے گا میں ترے قسم پڑی کھڑا ایک رہ گیا سورج دی طرح حسین تیرے چہرے دی قسم رواج ہر پاس ہی ہوئے بندہ شریف ہوئے تو جب منہ تے تعریف کرو تو وہ اپنی شرافت تو سر جھکائے کسی دے منہ تے تعریف کرو وہ اپنی شرافت دی وجہ تو اپنا سر جھکا اتنا شیعہ سنیے دا مجمع اگر سمجھ جائے شرافت خلق ہوئی ہے مصطفیٰ دی جتی دے صدقے چھے حیاء دی سرخی پیغمبر دے چہرے تے آئی ادب تے حیاء تو رحمت دو عالم اپنا سر جھکایا جو او کدی نہ قسم کھاون اللہ اج میرے منہ تے میری تعریفاں بھی کر دے بس نبی سر جھکایا گیو ہویا جبرائیل مڑ پیچھا ہٹیا پیغمبر دے سامنے آ کے اپنے قدم اپنے سر پیغمبر دے قدم تے رکھ کے بیٹھا دے او پیا دے سر تیری قسم نہیں ول قمر اذا طلعہ اس چاند کی قسم جو تیرے پیچھے پیچھے آ رہا ہے اس چاند کی قسم تیرے پیچھے پیچھے اس چاند کی قسم تیرے پیچھے آ ٹردے ٹردے نبی جدا مڑ کے ویکھے پیچھے میرے مولا امیر تشریف لے اس دو قسم کھائیا دن دی قسم تے رات دی قسم تے تیسری گل اس کیڑی کیتی دو قسم تو بعد ما ودا اکا ربک و ما خلا میرا حبیب میری گل یاد رکھ میں نہ تا کدی تینو تنہا چھوڑیا نہ ہی میں اللہ تیرے تو کدی ناراض نہ کدی تینو تنہا چھوڑیا نہ میں اللہ کدی تیرے تو ناراض سورہ زہا دی یارہ آیت آئی مالک حکم دیتا جا کافر مسورا یارہ آیت لے کے نبی کعبے دی دیوار دے کول آ گئے
پشت مبارک دیوار کعبہ. اور اگر گل سمجھ لے یا نہ آیت دی تلاوت کرنی ہے تے ہر آیت دا مجرم رسول دے سامنے کھڑا, ہر آیت دا مجرم پیغمبر دے سامنے. پیغمبر آیت پڑھ دے جڑے اگے کھڑے ہیں انہاں کے بھی آیت دا سہارا لے کے اے سانو برا کھڑا, انہاں کے اے اکلا ہے اسی ڈھیر سارے تقریر شاید اتنے موقع دے اے اکلا ہے اسی ڈھیر سارے یہ چھڑانا لگ کوئی نہیں سڈا ہاتھ روکنا لگ آؤ اسے تھائی مار دے بھی تو دین سجا تے ختم ہو جائے گا یہ شریعت اتنے مک جائے گی یہ نام لینا اگے کوئی نہیں یہ دین اتنے مک گیا شریعت اتنے مک گئی کسے چاہے لاٹھی کسے چاہے پتھر کسے کڈی تلوار یہ تاری توجہ مجلس ہے تو سارے دوڑے پیغمبر والے پاس نبی کو راہ دو وہ آ رہے ہاتھ سوٹی ہاتھ پتھر ہاتھ لاٹھی ہاتھ تلوار راہ رسول کو دو یا تو دوڑ جائے یا نبی تلوار کٹ کے جنگ دوڑ جائے تو پھر نبی نہیں رہتا تھوڑی توجہ لفظ ہے کوئی نہیں دوڑ جائے تو پھر نبی نہیں تلوار کٹے تو پھر رحمت نہ تلوار کٹ لے تو پھر غضب آ گیا تلوار کرنے تو رحمت نہیں راندی دوڑ جائے تو نبی نہیں راندا پیغمبر بالکل ہمت استقلال کا پہاڑ بن کے کھڑے کافر اتنے قریب آگے کسے ایک دا بھی ہاتھ اٹھدا تو نبی زخمی ہو جاندا ایڈے کوئی قریب آگے کافر بھی ہاتھ کسے دا اٹھدا تو لہو رسول نے لہو لوہان ہو جانا جی میں قریب آئے کسے اپنے منہ تے کپڑا دیتا کوئی ادھے ٹر گیا کسے اپنے منہ تے اینج ہاتھ دیتا کوئی ادھے چلا گیا کسے منہ چھپایا وہ ادھے گیا کسے منہ چھپایا ادھے چلا گیا رسول سوچن لگے میں تلوار چاہیے کوئی نہیں میں کوئی اگوں سامنے دفاع کیتا کوئی نہیں آندے مارن واسطے پے ان کوئی ادھے گیا تے کوئی ادھے گیا سارے دوڑن کے لگے اچانک جبرائیل سامنے آ کے ما ودا اتا ربو کا بما کلا اللہ بھی ادے نہ تینو کدی تنہا چھوڑیا تے نہ میں کدی تیرے تو ناراض ہویا اے آیت اتری محمد دے موڑے تے ہاتھ آیا نبی موڑ کے ویکھ رہا تھا حضرت ابو طالب کے شریف بھر حضرت ابو طالب تشریف لے کے آئے مدد دے ابو طالب مدد خدا اللہ نے ابو طالب دی مدد کو اپنا تنہا تینو کدی چھوڑیا نہیں ناراض میں کدی تیرے تو ہو جائے قسمت کھا کھا کے اللہ اہل بیت دے مدد اتنا پڑھنا ہی جیڑا میں کرنا حضرت ابو طالب دی مدد وہ اللہ جس نے مشکل ترین دور پیغمبر دی کفالت دو ترے سال نہیں 42 سال اظہار نبوت تو پہلے 32 سال اظہار نبوت تو بعد 10 سال اور اس خدمت دے آج رہے جو مسلمانہ ابو طالب دیا دھیاں جنگلہ جرول چھوڑا وقت اتنا آئی اتنا پڑھ لے ایک بندہ دی ہائی نکل آئے آج رہے اسے خدمت دی آج رہے چھے مسلمانہ ابو طالب دیا دھیاں بزارت ہو دوترے بندے ہائی کر لیے باقی ان شاید لفظ سمجھ لے نقصان جتنا ہویا ہے سارے ابو طالب دی اولاد ہے تو گھر بہ کے آنکھ لینا ہے اس کلمہ نہیں پڑھیا نقصان گیڑ جتنے مارے گئے سارے ابو طالب دے پتے جنہ حجرے چ مرنا ہی وہ بازار چ رل گئی وہ دھیاں کی دیا ابو طالب دی مختصر جا ایک لفظ ہے جدا حکم ہے اس کی تعمیل میں قبلہ دے حوالے نمبر پر آسو آگے مجلس ہو گئی ترے سیدزادیاں پیوں کو بڑیاں پیاری ہیں میری گل سنی جائے ترے سیدزادیاں پیوں کو بڑیاں پیاری ہیں دل من جاوی تہائی کر لوے پیاریاں جتنی ہیں نہ دکھ اتنے ویکھے جتنیاں پیاریاں ہیں
غریب بن کے رومن والے انشاءاللہ دنیا دے دکھاں تو بچے رہو جتنی پیاریاں تے دکھ اتنے بندہ صرف نہ ہی دہرا کے سن لے تو وہ نہ دے وچ وی بندے دی ہائے نکل آندی پہلی جڑی پیاری آئی تے دکھ ویکھے او رسول دی دھی آئی بلا میں توڑتا ہی ہائے کر کے رومن والے او ہائی رحمت دو عالم نبی دی دھی اور ایڈی کوئی پیاری ہے یہ سننی بندے بھی اپنی کتابیں لکھے کلما جاءت فاطمہ جدن آندی آئی پیو دے سامنے رسول اٹھ کے تعظیم کرے اگر دل بن جاوی تے اس جملے تے ہائے کرے آندی آئی نبی اٹھ کے تعظیم کردائی پیو دے ٹرن تو بعد بابے دی قبر تے آ کے ایو بیٹھی آ دی بابا جتھے میں ویندی آئی تو تعظیم کردا ہوں اج میں کھڑی رہی ہاں او بیٹھے رہے میں کھڑی رہی ہوں عمر 18 سال دیوال سفید پتہ نہیں خدا یہ حوصلے کیویں دے جاندے دا کریم لوگ کو پڑھ بھی جاندے تے زندہ بھی رہ جاندے اگر نہ بندہ سوچے تو سہا نہ لے 18 سال عمر گرمی چ رون ڈالے تے وال بولو سفید ہو گئے یہ بڑی پیاری آئی 18 سال ضعیف ہوئی الحمدللہ ہر آزادار دی ہائے نکل آئی اگلا لفظ ہے تے بس اسے تے اک وینڈ کرا دوئی جڑی بہو پیاری آئی او مولا علی دی دھی آئی نام زینب آئی منت کسے دی نہیں جبر کسے دے کے نہیں ہائے نکل آئیے عبادت ہو گئی اے دی پیاری آئی جو علی نام رکھے آئی زین اب باپ دی زینب لفظ سن لینا خدا دی قسم ہے ہی ایسا لفظ ہر کوئی تڑپ جائے گا ایڈی پیاری آئی دنیا تے آئی تو مولا نہ رکھی آئی باپ دی زینت قبر حسین دے دونے ہاتھ لا کے دنگ دے شام چ ولی دے نا ام المصائب بن گئی مرحبا اللہ گناہ معاف کرے بھائی تواڈے ایڈی دکھ ویکھے ایڈیا تکلیفاں ڈٹھیا پیو دا رکھیا نا بدل گیا اج بن گئی ام المصائب مرحبا شام گئی تو نام سیدہ زینب ولی تو نام ام المصائب ایک عالم اپنی کتاب جملہ لکھے 3 گھنٹے دہائی مسافر شام ظاہر پیگے چاہیے اک بند کر کے کوئی ایڈی اچھی رنی آ لیا میرا لفظ پڑھ لینا سوکھا ہی تھی چپ کر گئے ہو چپ بھی سوکھی آئی بی بی دا رونا کوئی عام غلط نہیں انج رنی ہے پیغمبر نو آرام بھول گیا رسول گوتے دھی کچھ آیا پیشانی تے بوسا لے کے رن آ کھول میں تیرا نانا محمد آ رون بند کر نہ آ کھلی تے نہ چپ مولا علی اگے ودے دھی کچھ آیا زینب چپ کر تیرے رون نال زمین آسمان ہل گئے اک کھول چپ نہیں کیتی اک نہیں کھولی وت ماں بدی ہے زینب تیری ماں منت کر دی تو رنی ہے تیرا نانا رو پے تیرا بابا رو اک کھول تے چپ کر من نہیں سکدا شیعہ بندہ بھی ہوے مجلس وچ ہوے تو دی ہائے نہ نکلے نہ چپ کیتی نہ اک کھولی حسن چایا چپ نہیں کیتی اک نہیں کھولی کھل گیا اماما پیغمبر خدا دا فرمایا سلمان چپ نہیں کر دی ونج میرا حسین لب کے لے سلمان مسجد نبی چاہے حسین تلاوت بیٹھے کر دیں با نفیس گھارا اور نانا سے دیں دیں گھار میں حسین آئے قیامت تھی نانا رون دے بابا رون دے ماں رون دی بھرا رون دے سمجھوتا پی کے جب ہینڈ رون دیئے انہیں پانچ ہستیاں کو شبیر رون دے دیکھے نکے نکے ہاتھ جوڑ کے دے نانا شاللہ کدی نہ رون دے کہے رو آئے ہی رسول اگا ودے حسین بچایا پیشانی تے بہت سا دیتا فرمایا حسین بھیڑ تیری رون دیئے چپ نہیں کر دی اکھا نہیں کھلن دی چیرے میں ویدہ پیا کون سوڑ رہے کہ دس ہر تو گل گزر گئی بھیڑ تیری رون دیئے چپ نہیں کر دی اکھا نہیں کھلن دی میں چایا تیرے پیو چایا تیری ماں چایا تیرے بھیراج چایا اس چپ نہیں کی تی اس آنکھ نہیں کھولی حسین ادھے نانا ایک منٹ لہا میں نے تیرنا لے گال کرنی نبی ادھے کے آنکھ نہیں ادھے نانا تو ہے نبی ادھے سردار
بابا ولیاں دا سردار ہے، بھرا جندا دا سردار ہے، ماں کائنات دی عورتاں دی سردار، تے سرداراں کو کے پتہ غریب روہن دا چوپ دی وے کرائے اللہ وے جنا ہے کیتی نا نا تسا سردار ہو، او وی غریب ہے میں وی غریب ہوں، الحمدللہ نا نا او وی غریب ہے میں وی غریب ہوں، نا نا اگر آکھے تے میں چپ کراواں، کئی عددار بیٹھے ہو جڑے مجلس وچ بھیڑا لے کے آئے بیٹھے لفظ او سمجھو میں چپ کراواں، نبی فرمیندے جا جنہاں نوں پتہ نہ بھیڑ دی عزت دا اگا ودے کربلا دا غریب چھوٹا سن نہیں انگوش تے شہادت سید بھیڑ دے لباں تے رکھ کے دے آ کھول میں حسینا، جیویں ہائے کرنی ہے تو سن نہیں کیتی، آ کھول میں حسینا، رومن بند کر میں حسینا، بھرا دی آواز کن تے پئیے چپ کر گئی، آنکھ کھل گئی، پی کے تے تڑپی علی حسین تے آنکھ چپ کر میں کر گئی، تے آنکھ کھول میں کھولیے، آدی میرا آنکھ کھولنا یاد رکھے جدا میں آنکھ نہ آنکھ بند نہ کر، آدی میں تو آنکھ بند نہ کرے بھیڑ تے نگاہ رکھے، ویکھے میں پتھر کیویں جھل دیا، ویکھے میں بازار کیویں جھل دیا، الحمدللہ میں رکھے نگاہ ویکھے میں پتھر کی، ترے دفعہ مدینے تو باہر گئی ہے میری بھائی، ترے دفعہ مجلس حاضر بیٹھے کرو، ترے دفعہ مدینے تو باہر، پہلی دفعہ گئی آئی 40 ہجری شاہی ویکھن گئی آئی امیر پیو دی، جے سمجھ بنو عید والے دن سارا دن روندیا گزر گیا، زخمی امامہ چاہ کے دیے بابا اسے واسطے بلایا ہی، میں یتیم ہو کے وطن کی میں جاوا، شاہی ویکھن آئی یتیم ہو گئی، دوئی ویری اللہ ماں ہزار دفعہ، پہلی ویری شاہی ویکھڑ گئی تے یتیم ہو گئی، تے جے سارا مجمع سمجھ وینے، دوئی ویری گئی او دی مختصر تاریخ اتنی پڑھ سکدا، بھرا لے گئی آئی، بھرا مرا کے آئی آئی، اللہ وے جنا ہائے کیتی ہے پتر لے کے گئی آئی تے جھولی چھڈ کے آ گئی آئی، تے جے سمجھ بجو جوان سجاد لے کے گئی آئی، بڈھڑا سجاد لے کے آئی آئی، ان اجڑ کے بلی جو سکے بھرا ون کے جناب سجاد تو پوچھے جڑیاں بچ گئیاں ان وچ میری بھین دے لکے سر چا کے ادی مینوں سناڑو بھراوا موئی او پترا موئی، دو سفر ہو گئے سن لئی، پہلے سفر واسطے گئی شاہی ویکھڑ یتیم، دوے سفر واسطے جو کچھ لے گئی ہر شے مک گئی، اس تو بعد یہ غربت بی بی دی ہو نہیں سکتی، تری سفر واسطے شام گئی تمڑ آئی کوئی، شام گئی نا دیڑا تھوڑا جا شام گئی تے پھر شام ہی تو واپس، بولو کوئی نہ آئی، ولید ابن عبد الملک بغیرت دور چ اس مدینے دے حاکم نو خط لکھے سجاد نو کڑیاں پوا، تھوڑے ہی بندے ہائی کی سجاد تو کڑیاں پوا شام بھیج، حالات تبدیل ہو گئے، اتھے تبلیغ دی ضرورت ہے، میں تبلیغ ہی پڑھ سکتا ہوں جس کو سمجھ آ گئی ہو، مدینے خط آیا تے خط جناب سجاد دے ہتھاں تے، او دروازے تے سید خط پڑھے، اتھو پڑھدا سید روندو یا اپنے حجرے چ داخلہ لے، یہی ویڑے تے تھی ختم پہ کردا اندر داخل ہیں تے رات ودی ہوئی تے سید سفر دے سامان بندا ہے، اولاد لیو میری سین قرآن پڑھ دے پڑھ دے سجاد دی تیاری ویکھی اکھاں دا رنگ بدلے، قرآن ہاں نہ لایا سو حالیا اٹھی روندی ہوئی پتر دے نیڑے آ کے دی کدے لے نے اما شام، اللہ دے بھائی شام دا لفظ جس ہائی کیتی بی بی آدی شام کیوں ہے اما تبلیغ دی ضرورت ہے، رات رون دی اکھی تے بو سد ہے گیا دی اما پیا دی میں تینوں اکلیا شام نہیں جاوڑ
اما تو ضعیف ہے تے او شام ہے لمبے سفر رادی او تے شام ہے جڑی اکھیاں دے نال میں ویکھایا جس ہائے کیتی اللہ قبول کرے جس نہیں کیتی لنگ سمجھے سجادہ دے پتر منت کرے نہیں شام دا تے دا سجادہ کے منت کرے نا بی بی آدی رات وحمدی نا شام کو پتار سجا دے بڑا دکھی لینا دیے گئے شہر دے اج تائی میں اجڑی کو ہر مول بازار دیا میں پتھر جلے ہر چوک تے گھن پور ہوں جردال میرے حصے دے چارا سو آ گئے ایک بین اور سن لو مکر تیاری میری سین تیاری سید بیٹھے اللہ سمجھائے دی بے ہاتھ جائے میرا اللہ میں وال بازار نہ جاواں میرا اللہ میں پھر دربار نہ جاواں اما فضا میں نیڑے آ درخت دا پتہ کر جند نال میرے پھرا دا سر رکھا تو سہائے کیتی فضا دیکھ کے لیے زینب اجڑ گئی ہے دراب دسو پگی ایک خون پیا واما I'm so sorry.